کریم آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان علی شان ہے دنیا کے نات اندر ترے بندے ایسے ہیں جنہ دی دعا اللہ کریں بھی رد نہیں کرتا، انہاں دی دعا ہمیشہ قبول ہوندی ہے۔ سرکار کیڑے کیڑے بندے ہیں؟ کریم آقا نے فرمایا دعوت المظلوم، پہلا بندہ مظلوم ہے جنہاں نحق اس تے کوئی ظلم کرے، وہ مظلوم بندہ اگر اللہ کی بارگاہ دے اندر ظالم واسطے ہاتھ چاہ کے دعا چ منگے، رب ذوالجلال قانون قدرت کے بدلا چڑے سی، لیکن ظالم دے حق دے اندر مظلوم دی دعا کو اللہ رد نہیں کرتا۔ مظلوم دی دعا ہمیشہ قبول ہوتی ہے۔ وقت مختصر ہے ورنہ وضاحت کی کرہا کہ مظلوم کینو آکھدن اور ظلم پھر کیا کیا ہوتا ہے۔ ضروری نہیں کہ صرف انسان تے ظلم کیتا جاوے، حیوانات تے بھی ظلم کر چھوڑتے مخلوق تو بھی خدا دیے نا کہ نحق اگر ظلم کیتا ویسی تے دعا انہاں دی بھی رب دی بارگاہ وچ پہنچدی ہے۔ اللہ ہر مظلوم دی دعا سن کے ظالم واسطے اللہ مظلوم دی دعا ہو ضرور قبول فرمائے گا۔ دوجا بندہ مسافر ہے جڑا اچھا تے نیک تے چنگا سفر کر رہا ہے، تجارت واسطے جا رہی ہے، رزق دے حصول واسطے، رزق حلال دی تلاش واسطے جا رہی ہے، حج واسطے جا رہی ہے، کسی نیک بندے دی زیارت واسطے جا رہی ہے۔ اگر چنگا سفر ہے وہ چنگے سفر دا مسافر اگر سفر دی حالت دعا چ کردا ہے اللہ مسافر دی دعا نو قبول فرمائے گا۔ اور تیجا خوش قسمت کون؟ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا پہلا بندہ مظلوم، دوسرا بندہ مسافر اور تیجا اماں تے بابا، ماں تے پیو، اے جڑے بھی اولاد دے حق دے اندر اللہ دی بارگاہ ہاتھ چاہ کے دعا چ منگے، مرضی انہاں دی جے راضی ہو سن تے دعا کر سن، تے جے راضی نہ ہو سن تے میرا دل آکھدا ہے اماں تے بابا والدی کوشش کرتے ہیں کہ بد دعا نہ نکلے، جے ڈاٹھے مغرور بھی ہوئے مجبور بھی ہوئے تے دعا جہدے نہیں کریں۔ میرے کریم آقا فرمایا جی کہ مظلوم دی دعا رد نہیں ہوتی، یہ اللہ اولاد حق دن اماں تے بابے دی دعا کو بھی رد ہے، ماں دی دعا بھی قبول، ابے دی دعا بھی قبول، رب ذوالجلال اماں تے بابے دی دعا نو اولاد دے حق اندر قبول کردا ہے۔ اب بابا جی نے کہا علماء کرام کسی فرمائی پوچھو نہ کرو، میں نہیں پڑھیا، میرے نبی فرمایا کہ اماں تے بابا حاجی حسین دعا قبول ہو سی، راضی حسین دعا قبول ہو سی، نمازی حسین دعا قبول ہو سی، قرآن دے قاری حسین انہیں دی دعا قدر قبول ہو سی۔ ماں ہمارا بھاگے جو گناہگار بھی ہو بساتے خود انہوں دا فیصلہ رب کی ساتھ ہونا بجا سزا اللہ کی بارگاہ دے اندر، لیکن اولاد دے حق دے اندر اگر اماں تے بابا گناہگار بھی ہو سن تو دعا دے ہاتھ چاہ چھوڑیں میرا رب کروڑ تے بنا چھوڑ گئے، اور اماں تے بابے دی دعا اولاد دے حق دے اندر کرے مراد نہیں کر رہا ہے۔